ایک میرے نبی دا ہم سفر، ایک میرے نبی دا ہم سفر، سونا عائشہ دا بابا ابو بکر، جیڑا پھر گیا نبی نال گلی گلی، ہر چمن چمن ہر کلی کلی، ابو بکر عمر عثمان علی۔ ایک میرے نبی دا یار پیارا، ڈردا سی جے دے کولوں کفر اے سارا، عمر بہادر رب دا ولی، ہر چمن چمن ہر کلی کلی، ابو بکر عمر عثمان علی۔ ایک شرم و حیا دا نسب العین، عثمان پیارا ذوالنورین، بیعت جس دی کیتی سونے علی، ہر چمن چمن ہر کلی کلی، صدیق عمر عثمان علی۔ سونا علی بہادر شیر خدا، اینا میرا دل خوش ہے اس ٹائم کہ بیک وقت اسی سیدنا صدیق دی صداقت بھی بیان کر رہے ہیں، عمر دی عدالت بھی بیان کر رہے ہیں، عثمان دی سخاوت بھی بیان کر رہے ہیں، سونے علی دی شجاعت بھی بیان کر رہے ہیں۔ ساڈا سونا علی جے شیر خدا، جنہ لقب بھی پایا اسد اللہ، شیر جلی سونے دی ڈلی، ہر چمن چمن ہر کلی کلی، صدیق عمر عثمان علی۔ حسن و حسین پیارے نے سانو، حسن و حسین پیارے نے، اے ساڈیاں اکھیاں دے تارے نے، سانو حسن و حسین پیارے نے، اے ساڈیاں اکھیاں دے تارے نے، پر جڑا مندا نہیں چارانو شالا پیٹ دا روے ہو، تسی نہیں بولنا شالا پیٹ دا روے ہو۔ اللہ پاک دی قسم زبان بندی کی ہے، میری زبان وڈ بھی دیتی جائے، خدا دی قسم اٹھا کے کہنا میرے سینے چوں آواز آئے گی، میرے دل چوں آواز آئے گی، سانو حسن و حسین پیارے نے، اے تے ساڈیاں اکھیاں دے تارے نے، پر جڑا مندا نہیں انہاں چاراں نو شالا پیٹ دا روے ہو، انج نہیں شالا پیٹ دا روے ہو۔ اے زندگی رب دے ہتھ اندر دے، موت رب دے ہتھ اندر دے، اس دور اندر میرے صدیق دی صداقت، میرے عمر دی عدالت، میرے عثمان دی سخاوت، میرے علی دی شجاعت اور میرے حسن و حسین دی محبت دا چرچا عام کر دے، اللہ دی قسمیں گونج پا دے اللہ پاک دی توفیق دے نال، تاکہ میری تیری گواہی نوٹ ہو جائے اللہ پاک دی بارگاہ دی اندر، جس دور دی اندر، جس مہینے دی اندر سیدنا صدیق، سیدنا علی، عثمان انہاں نو ستایا جا رہا سی، اسی بربلا انہاں دے نال پیار دا اظہار کر رہے سا، سانو حسن و حسین پیارے نے، اے تے ساڈیاں اکھیاں دے تارے نے، پر جڑا مندا نہیں انہاں چاراں نو، پر جڑا مندا نہیں انہاں چاراں نو شالا پیٹ دا روے ہو، ہر چمن چمن ہر کلی کلی، صدیق عمر عثمان علی رضی اللہ عنہم ورضوا عنہ، اولئک حزب اللہ، الا ان باللہ هم المفلحون۔ اللہ نبی دے صحابہ نہ حشر فرما، اللہ ساڈا اہل بیت نہ حشر فرما، اور جڑے سیدنا صدیق دے بارے، سیدنا علی دے بارے، نبی دے کل یاراں چوں کسے بھی یار دی توہین کر دے نے، اللہ او دا میرے مسلک نہ تعلق ہے، دوسرے مسلک نہ تعلق ہے، کسے بھی مسلک نہ تعلق ہے، الحمدللہ میں کہانی ونڈ نہیں کردا، اور میں حساس ادارے تک پیغام دینا چاہنا، جڑا نبی پاک دے کسے یار دے بارے زبان دراز کردا ہے، میں بد دعا بھی کرنا اور بربلا کرنا، اللہ پاک انہوں عبرت دا نشان بنا دے۔ ایسے بدبخت دا ساڈی مسجد نہ کوئی تعلق نہیں، ساڈے مدرسے نہ کوئی تعلق نہیں، ساڈی جماعت نہ کوئی تعلق نہیں، اسی تے زندگی بھر تہجد اندر سجدے پہ رہیے، او ایک لمحہ جس لمحے صحابہ و اہل بیت نے نبی پاک دے چہرے دا دیدار کیتا، اللہ دی قسم اسی تے اس لمحے دا مقابلہ نہیں کر سکتے، اسی تے اس لمحے دا مقابلہ نہیں کر سکتے۔ کوئی بدبخت اٹھ کے کہے پھر گئے سن
پھر گئے سن نبی دے یار، اے میں نہیں مندا، میں کیویں مننا؟ او بزرگ بیٹھے نے، اے بیٹھے نے، اے بزرگ بیٹھے نے، انہوں نے قرآن سنیا مولانا شیخ پوری کولوں، انہاں قرآن سنیا میرے یزدانی کولوں، انہاں للکار سنی ہے میرے علامہ احسان کولوں۔ جنہاں نے میرے شیخ پوری یزدانی کولوں قرآن سنیا انہاں دی فجر دی نماز نہیں کدی چھٹی، تے جنہاں 23 سال میرے نبی کو قرآن سنیا۔ اللہ صحابہ و اہل بیت نہ حشر فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب